مصطفیٰ حسین دے مصطفیٰ حسین دے مجتبی حسین دے انبیاء حسین دے بابا مرتضی بابا مرتضی حسین دا اے عام نہیں ہے حسین عام نہیں ہے حسین آئے کنہ وچ اذان دین والا کوئی عام نہیں کان میں اذان دینے والا کوئی عام نہیں ہے ادرا نقشہ دیکھے سرکار نے حسین نو پکڑیا پکڑن والا کون ہے امام الانبیاء سلطان الانبیاء ساری کائنات دا وارث حسین نو چکی کھڑے حسین ہتھائے رسول تے آیا تے حضور نے اپنے ہونٹ کیتے حسین دے کان دے قریب ہن پہلی صدا دین والا میرا نبی ہے صدا کی دتی ہے اللہ اکبر اللہ اکبر حضور نے اذان کون دیندہ بھی ہے سرکار کان کیوں دے مولا حسین دے امام پاک دے کان دے ہن بانگ دے من والا مینوں دکھاؤ تے صحیح کوئی ایڈا تکڑا ہو گیا جاؤ پوری کائنات لب لو اس وڈی کوئی شخصیت لبو ساری کائنات والا میرا نبی ہن کان وچ اذان پہ دیندے تے اذان دیون والا اللہ تے جن دا نام لیندا بھی اوندا شریک کوئی نہیں ہن کان وچ اذان دتی میرے نبی نے نڑ فرمایا حسین دھیان کری میری بانگ رنگی بانگ کوئی نہیں میری اذان رنگی اذان کوئی نہیں حسین نے اکھاں کھول لیا رسول اللہ دی نظراں وچ نظراں پا کے عرض کیتی سونا جے تیری اذان رنگی اذان کوئی نہیں سونا ٹائم آلین دے حسین دے سجدے رنگا سجدہ بھی کوئی نہیں ہونا آلہ مرتبہ ابھی بہتے چرا جو تو صحیح چلتا پھر آلہ مرتبہ حسین دا آلہ مرتبہ اے اپنے اپنے نصیب دی بات ہے جڑے پڑھ دے پہ ہونا اے روزے قیامت زبانہ گمائیاں دے سن یا اللہ اسی پڑھ دیا آئیاں حسین دا نام پڑھے آجے ذرا آلہ مرتبہ حسین دا آلہ مرتبہ حسین دا مصطفیٰ حسین دے مجتبی حسین دے انبیاء حسین دے بابا مرتضی حسین دا بابا مرتضی ہن سرکار نے اذان دتی مڑ گٹی دی واری بچے نو گٹی دینے ہیں آپا کہہ دی دینے ایک دو بولے نے من لگتا ہے یہ گٹی والا سسٹم بھی کوئی بغیر گٹیاں تو لگے پھرتے بھئی گٹی کہہ دی دیں دے ہو شاید دی دیں گٹی دیں دے ہو شاید مٹھی شاید کوڑی شاید ہے کہ شفا لوکاں واسطے قرآن کے آئے شاید شفا ہے
حسین نو دتی حضور نے اپنے ہتھاں نال گٹی دتی پر شہد دی نہیں دتی کھانڈ بھی مٹی ہوندی گڑ بھی باقی کوئی شیرہ ہوئے تے وہ بھی مٹھا پر ساریاں شیاں نالوں مٹھی شے تے آلہ شے تے افضل کیے شہد لیکن حضور نے شہد دی گٹی کو نہیں دیتی حسین حالانکہ شہد پیا مکھی اے پیا سی حضور چاہندے تے حسین پر نہیں دیتی ہن ویکھیا جی میرے نبی نے حسین دا منہ کھولیا ادھر اپنے منہ وچ شہادت والی انگلی پائی میرے آقا نے اپنا لعاب کڈیا تے حسین دے منہ وچ پایا حضور نے آدھا لعاب امام پاک دے منہ مبارک وچ پایا حسین نے منہ حضور دا لعاب چٹیا چوسیا اچھا سچی دسیا جی مکھی نو قرآن دا پیے بھی بڑی یاد ہے شفا ہے حضور نے مکھی نہیں دیتی شہد شہد نہیں دیتی لعاب دیتا کیوں دیتی شہد ہے کی اے جڑی بھی اللہ کالے جگہ توجہ جڑی شے بھی شہد اللہ ہوگا اے بندہ کی مکھیاں اڑدیاں نے چھتے اے گنیاں کوڑے پھلاں تو انہاں نے رس چوسا مڑ مٹھیاں تو بھی لیا دوواں قسم دے پھلاں تو رس چوس کے اڑدیاں نے تے جا تے چھتے تے باندھیاں تے چھتے تے بہ کے پڑھیا نبی پاک دی ذات تے درود او کوڑا ہی مٹھا ہو گیا اچھا میں ایک ذرا موضوع تو ہٹ تے گل کرنا کوڑا ہو گیا مٹھا کے نال اور درود نال کوڑے مٹھے ہو جاندے نے اور تینوں گوٹو کیوں پیا پھردا کیوں نہیں پڑھنا درود مکھی مٹھا تا ہوندا جے حضور دی ذات تے درود پڑھ دیے مڑ مکھی او جڑا پیٹ وچ لئی بیٹھے ہوندے نا آدھے پیٹ وچ جڑا رس چوس کے لیاندا سی اونوں آدھے منہ وچ الٹی کر دیا نے وہ چھتے دے اندر او بندا ہے شہد شہد جڑا بھی پاک ہے لیکن مکھی دی الٹی دا نہ ہے آؤ حسین دے بوئے تے لے جاؤ حضور نو پتا سی مکھی پیا ہے پر دتا نہیں کیونکہ مکھی جڑا بھی پاک ہے حسین دی برابری نہیں کر سکتا کیونکہ حسین کائنات چو وکھرایا لا مرتبہ حسین دا آلہ مرتبہ حسین دا دین دے خیال نے چھوٹے چھوٹے بال نے بی بی نال نے تریا قافلہ حسین دا تریا قافلہ حسین دا میرے حسین دا تریا قافلہ حسین دا اعلی مرتبہ حسین دا میرے نبی نے لعاب پایا حسین دے منہ مبارک پھر سرکار نے آدھی زبان مبارک نو باہر کڈیا تے کڈ کے امام دے منہ وچ پایا تے حسین میرے نبی دی زبان نو چوسن لگ گئے چوس دے رہنے میرے نبی دی زبان نو سجنوں حضور نے گھٹی تے پہلے دے دیتی آئی ہن زبان حسین دے منہ وچ کیوں پائی ہے ایتھے عاشق لوگ بول اٹھے نے فرمایا دنیا سمجھی نہیں ہے اے میرے نبی دے سینے دے راز آئے جڑے مصطفیٰ نے حسین وال منتقل کر چھٹے
जिंदाबाद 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 जिंदाबाद। हाय हाय मुड़ उस हुसैन नाल सड़ना है, उस हुसैन नाल लड़ना और उसका बाबा केड़ा अल्लाह है जिन्हों हजूर फरमांदे पे ने लहमू का लहमी जिस्मू का जिस्मी दम्मू का दमी। अली तेरा जिस्म मेरा जिस्म, तेरा गोश्त मेरा गोश्त, तेरा खून मेरा खून, तू मेरे तो जुदा नहीं मोहम्मद तेरे तो जुदा। इजाजत हो शादी पढ़ रही है थे। कैमरा लाई जरा मेरे अली तू सड़ना क्यों सड़दा ते मरदा क्यों अली तू सड़दा सड़दा ते मरदा क्यों अली तू सड़दा क्यों सड़दा ते मरदा क्यों अली तू सड़दा जिन्हों मन दे उमर प्यारा जिन्हों मन दे उमर प्यारा जिन्हों मन दे उमर प्यारा तू उस नल लड़दा क्यों अली तो सड़दा क्यों हो सड़दा ते मरदा क्यों अली तो सड़दा क्यों। अली दा नाम आ जाए, अली दा नाम आ जाए तो चेहरे मन वेख्या जाए जेड़े खिले बैठे ने जेड़े सड़े बैठे ने। अली तो सड़ना है क्यों सड़दा ते मरदा क्यों अली तो सड़दा क्यों जिन्हों मन दे उमर प्यारा। सुभान अल्लाह। मेरे नबी ने नहीं फरमाया सी मन कुंतु मौला फहाज़ा अली मौला। अजे हजूर ने अली दा बाजू छड़िया तो सब तो पहले उमर खड़े होके आखे अली मुबारक होवे तो उमर दा भी मौला है तो हर मोमिन दा अली मौला है। अली तो सड़दा क्यों सड़दा ते मरदा क्यों अली तो सड़दा जिन्हों मन दे उमर प्यारा जिन्हों मन दे उमर प्यारा जिन्हों मन दे उस्मान प्यारा जिन्हों मन दे सदीक प्यारा जिन्हों मन दे उमर प्यारा जिन्हों मन दे बिलाल प्यारा जिन्हों मन दे सलमान प्यारा जिन्हों मन दे तलहा प्यारा जिन्हों मन दे उमर प्यारा उस नाल लड़दा क्यों अली तो सड़दा क्यों ओ सड़दा ते मरदा क्यों अली तो सड़दा। जो है मेरे भाई थक गए हो तो आप हुण चलिए बस। क्या कहने अली के, क्या कहने हुसैन के, क्या कहने हसन के, क्या कहने नबी दे हर पुत्र दे। कौन बराबरी करे कोई है तो सानू दिखाओ तो सही। हम सदीक़ अकबर के गुलाम हैं, हम खलीफा बिला फसल मानते हैं अबू बकर को। लखा सलाम सैयदना सदीक़ अकबर दी अज़मत। अज तू अली दी लड़ाइयां करांदा फिरना इन्हां दा तां प्यार ही ढड्डा है। मेरे नबी ने हुसैन दे मुंह च अपनी जबान पाई। हुसैन ने रसूलुल्लाह दी जबान में चूसिया और बड़ी देर चूसिया। कई मरतबा हजूर दी जबान में हुसैन ने चूसिया। क्या कहने यार उस हुसैन। अल्लाह अकबर। मां मिली ते ए दुनिया की मां काई नहीं ते बाबा मिलया ते कायनात चो वखरा ते बड़ा बिरा हसन मिलया ते भी कायनात ते पुत्र अली अकबर रंगे अली असगर रंगे जड़ा 6 महीने का भी है
6 ਮਹੀਨਿਆਂ ਦਾ ਅਲੀ ਅਸਗਰ ਹਲਕ 'ਚ ਤੀਰ ਵੀ ਲੱਗਿਆ ਸੀ ਨਹੀਂ ਕੀਤੀ ਹੁਸੈਨ ਦੇ ਪੁੱਤਰ ਨੇ میرے امام نے چلو خون دا بھر کے آسمان وال سٹیا عرض کیتی یا اللہ ایک علی اصغر ہزار علی اصغر بھی ہوئے تیرے نام تو قربان کر دے یہ سخی دی برابری کوئی کر دے ساڑھے کوئی مسیح تے 5 روپیے نہیں دیتے جاتے حسین نے پتروں دی خیرات کی تھی تے کائنات ایڈی کوئی کار ہی نہیں سکتی رب دے راہ تے دین لگے سانو مسئلہ بن جاتا واہ حسین تیری عزت و صلاح جنہیں کربلا دی زمین تے سب کچھ قربان کر دیا پتروں دی خیرات بنڈی سارے نال آلہ شاہ پتر داداں تے کوٹھیاں تے بنگلیاں تے گڈیاں نال والا ہے اولاد جنہیں کوئی اولاد چنگی جنہیں کوئی اولاد نہیں ہے وہ ٹکرا ماردا پھردا ہے دعا شاہ جی دعا کرو اللہ پتر دے ساڈا ایک بیلی ہے 100 تے مربع ہے آئے تاندلا منڈی دے قریب بٹو چونک دے قریب آندا شاہ جی پتر ہو جاوے تے اللہ کو کوئی ایک پتر لے دے میری ساری بھوئیں لے لے ساری جائیداد لے لے تے ایک پتر لے لے پترہ پیچھے نہیں ٹکرا واہ حسین تیری عزت و سلام جن نے 6 مہینے رنگا پتر بھی نہیں رکھے اس سے وجہ تو افضل شاہ اعلان کر دیں قسموں نال میں گل کرا کس کس دا میں ذکر کرا قسموں نال میں گل کرا کس کس دا میں ذکر کرا 5 تن دے گھرانے دا 5 تن دے گھرانے دا ہر فرد بڑا سونا 5 تن دے گھرانے دا ہر فرد بڑا سونا ایک کسی عام ہستی دا ویڑا نہیں ہے ایک کوئی عام ہستیاں نہیں نے اے ویڑا ایڈا عالی شان ویڑا ہے اس دی برابری کسی دا ویڑا نہیں کر سکتا جس ویڑے وچ حضرت علی نظر آنے جس ویڑے وچ جناب سیدہ زہرا نظر آندیاں نے جس ویڑے وچ امام حسن نظر آنے نے جس ویڑے وچ امام حسین نظر آندے نے جس ویڑے وچ جناب میرے آقا خود نظر آندے نے اے بیڑا کیڑا افضل ویڑا ہے اسے وجہ تو سیانے بے مثال گھر علی دا بے مثال دا بے مثال گھر علی دا گھر علی دا در علی دا بے مثال گھر علی دا گھر علی دا در علی دا جگ دی سانو لوڑ کی جگ تے ہے دری دا جوڑ کی اے جگ تو بھارا کمبر علی دا جگ تو بھارا کمبر علی دا گھر علی دا در علی دا بے مثال گھر علی دا گھر علی دا در علی دا جگ
ਦੀ ਸਾਨੂੰ ਲੋੜ ਕੀ ਏ ਜਗਤ ਹੈ ਦਰੀ ਦਾ ਜੋੜ ਕੀ ਪੀਰ ਇਰਫਾਨ ਸ਼ਾਹ ਜਗ ਤੁਮਾਰਾ असगर अली दा अकबर अली दा कासिम अली दा अब्बास अली दा हुसैन अली दा जग तुम्हारा कंबर अली दा जग तुम्हारा कंबर अली दा घर अली दा दर अली दा सारे वलियां दा पीर है दर सारे वलियां दा पीर है दर आका मदनी दा वीर है दर ए काबा बनया घर अली दा काबा बनया घर अली दा दर अली दा एक बार हाथ चुके जे बेमिसाल घर अली दा बेमिसाल घर अली दा घर अली दा दर अली दा अल्लाह मैं बारगाह च इल्तिजा करदा ਜਿਹੜੇ ਮੁਹੱਬਤ ਨਾਲ ਪਿਆਰ ਨਾਲ ਮੌਲਾ ਅਲੀ ਦਾ ਜ਼ਿਕਰ ਪੇ ਸੁਣਦੇ ਨੇ ਯਾ ਅੱਲਾ ਉਹਨਾਂ ਨੂੰ ਕਿਸੇ ਕਮੀਨੇ ਦਾ ਮੁਹਤਾਜ ਨਾ ਕਰ ਯਾ ਅੱਲਾ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਮੁਸੀਬਤਾਂ ਦੂਰ ਫਰਮਾ ਯਾ ਅੱਲਾ ਉਹਨਾਂ ਦੀਆਂ ਪਰੇਸ਼ਾਨੀਆਂ ਦੂਰ ਫਰਮਾ ਕੋਈ ਦੁੱਖਾਂ ਦਾ ਮਾਰਾ ਆਇਆ ਤਾਂ ਦੁੱਖ ਦੂਰ ਕਰ ਯਾ ਅੱਲਾ ਜਿਨ੍ਹਾਂ ਕੋਲ ਔਲਾਦ ਕੋਈ ਨਹੀਂ ਸੈਯਦਾ ਜ਼ਾਹਰਾ ਪਾਕ ਦੀ ਚਾਦਰ ਤੇ ਤਹੀਰ ਦਾ ਸਦਕਾ ਪੁੱਤਰ عطا ਕਰ रब नवाज कोल भी कोई नहीं और चंगिया कोई जिन्हां कोल नहीं है ये दरवाजे ऐसे ने कि जिन्हां दे वास्ते पाण नाल अल्लाह मोड़दा नहीं पढ़िया जे बेमिसाल घर अली दा बेमिसाल घर अली दा हाथ चुकिया जे तो कैमरा फेरो जरा हबीब तो मुस्तफा जरा कैमरा फेरिया जे बेमिसाल घर अली दा घर अली दा दर अली दा जग दी सानू लोड़ की जगत है दरी दा जोड़ की जग तुम्हारा असगर अली दा अकबर अली दा कासिम अली दा अब्बास अली दा सज्जाद अली दा हुसैन अली दा जग तुम्हारा कंबर अली दा घर अली दा नारा करके मक्यो हिजरत कबूल करके मक्यो हिजरत कबूल रात हिजरत आखे रसूल सुना जे रात हिजरत आखे रसूल ए पग अली बिस्तर अली दा पग अली दी बिस्तर अली दा घर दी बिस्तर अली दा घर अली दा एक बार और क्या चलो सुभान हजूर सरकार मौला कायनात इसले बिस्तरे रसूल ते सौण लगे ने तवज्जो
حضور نے جس لئے فرمایا میرے بستر سے سو جا، امانتاں دے کے صبح تم ہی پیچھے آ جا۔ حضور نے اپنی دستار مبارک نال سراندی رکھ دیتی، فرمایا بھی اے پئی رہے، بستر بھی دیتا تو دستار بھی دیتی۔ کر کے مکیوں ہجرت قبول رات ہجرت آنکھیں رسول اے پاک علی دی بستر علی دا اے گھر علی دا در علی دا بے مثال بے مثال گھر علی دا در علی دا۔ ہاؤ حسین کون ہے، حسین کون ہے، اس گھر دا جوان کون ہے، امام الانبیاء تاجدار مدینہ سرور قلب و سینہ جناب محمد رسول اللہ، سونا نبی کریم نبی مہربان نبی امت دا غمخوار نبی بے سہارا دا سہارا نبی امت دا پیارا نبی غریباں دا آقا یتیماں دا داتا میرا نبی سونا نبی سرکار منبر تے بیٹھے نے جمعہ دا دن ہے سامنے صحابہ بیٹھے نے اچانک مسجد دے دروازے میں جو حسین آ گئے لال رنگ دا کرتا پایا ہے لال رنگ دا کمیز پایا ہے حسین آ گئے مسجد دے دروازے میں داخل آئے نے اور میرے نبی دیا نظرہ حسین والے صحابہ دیا نظرہ مصطفیٰ والمصطفیٰ دیا نظرہ حسین والے لوگ کی رب نو مناونا چاہتے